سب سے پہلے اگر آپ نے اس چینل کو سبسکرائب نہیں کیا تو اس چینل کو سبسکرائب کر لیں اور ساتھ بنے بیل آئیکن کو بھی پریس کر لیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ میں آگے ہو جانا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حبک شیئا یعمی ویصب، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ اللہ تعالیٰ نے انسان نو بڑا کامل اکمل تخلیق فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے انسان دی زندگی دا دار و مدار کچھ نظامہ تے رکھے ہے۔ جڑا انسان ہے چلدا پھردا ہے، گل بات کردا ہے، سوچدا سمجھدا ہے، اس دی بنیاد کچھ نظامہ تے ہے۔ وہ نظام صحیح کام کرن تے انسان فائل رہندا ہے، ورنہ بیمار ہو کے مر جاندا ہے۔ اگر غذا کھاؤ، ایک پورا نظام ہے جس نو نظام انہضام آندے ہیں، ہضم کرن دا نظام۔ یہ اس خوراک نو خون دے وچ تبدیل کرتا ہے۔ اگر ساہ لو تو ایک پورا نظام تنفس ہے جیڑا اس ساہ نو پھیپھڑے وچ لے جاندا ہے تے پھر ساہ نو باہر کڈدا ہے۔ پورا دا پورا انسان انہاں نظاماں تے قائم ہے۔ میں بول رہے ہاں، تسی سن رہے ہو، ایک دوسرے نو محسوس کر رہے ہیں، سمجھ رہے ہیں۔ یہ نظام اعصاب ہے دماغ دا، پورے جسم دے وچ رگاں پھیلیاں ہوئی ہیں، جتوں سنی ہے دماغ نو جا رہے ہیں تے دماغ پھر حکم دے رہے ہیں۔ یہ کوئی بھی نظام اگر کامل اکمل کام نہ کرے تو انسان بیمار ہو جاتا ہے، لاغر ہو جاتا ہے، تے اگر نظام خراب ہو جاوے تو مر جاتا ہے۔ انسان جس دنیا دے وچ ہے، اتنے ہر وقت انسان دے دشمن ہیں۔ کچھ ہیں جڑے نظر آمدے تے کچھ ہیں جڑے نظر نہیں آمدے۔ وائرس، جراثیم، بیکٹیریا، ہر لمحے دے وچ کروڑاں جراثیم انسان دے جسم تے حملہ کردے پین تے خون دے وچ جاندے پین، ساہ دے ذریعے، اکھاں دے ذریعے، کناں دے ذریعے۔ اللہ نے ایک پورا نظام قائم کیتا ہے جنہوں نظام مدافعت آندے ہیں۔ یہ ہر وقت انہاں جراثیماں دے نال لڑدا پیا، انہاں نو قتل کردا پیا، تاکہ انسان جڑی رب دی تخلیق ہے کامل اکمل، یہ زندہ رہے۔ انسان دی تمام زندگی کچھ نظاماں دے قائم ہے۔ انہاں جو سب کل وڈا نظام ہے جس نو نظام محبت آکھیا جاندا ہے، نظام عشق آکھیا جاندا ہے۔ یہ ایسا نظام ہے جڑا نظام مدافعت تو بھی وڈا ہے، نظام اعصاب تو بھی وڈا ہے، تو نظام تنفس تو بھی۔ کیوں؟ کیونکہ اللہ تعالیٰ نے انسان نو اس طرح بنایا ہے کہ ہر لمحے یہ بندہ اپنے جسم نو، اپنے اعضاء نو بچائندا رہندا ہے۔ یکدم کوئی پتھر تانوں مار دے وے، خود بخود ہی ہاتھ تہاڈا چہرے دے سامنے آ جاندا ہے۔ کوئی حادثہ ہون لگے، بغیر سوچے سمجھے لوگ بساں دے وچوں، گڈیاں دے وچوں چھلانگا مار دیندے ہیں۔ یہ کی ہے؟ یہ رب نے تانوں ایک نظام دیتا ہے کہ جس ویلے کوئی ایمرجنسی ہوئے، یہ نظام جڑا ہے اللہ دا فائل ہو جاندہ ہے تے انسان نو بچا لیندا ہے کہ کوئی نقصان نہ ہو جاوے۔ لیکن نظام عشق، نظام محبت ایسا ہے کہ جڑا خوشی خوشی نقصان بھی برداشت کرویندا ہے۔ یہ تمام نظاماں دے ہون دے باوجود نظام عشق دا جس ویلے حکم ہوندا ہے کہ میاں جان بھی دے دے، یہ انہاں تمام نظام مدافعتانوں بھول کے جان بھی دے دیں۔ ایسا مضبوط نظام ہے، کیونکہ اسی دنیا دے وچ ویکھیا ہے
بلکہ پہلے حضور دی اس حدیث جڑی میں تھوڑے سامنے بیان کیتی ہے وہ ترجمہ مختصر پیش کر دیں اتوں پھر گل چل سی کہ آپ نے ارشاد فرمایا کہ حبو کا شیعہ، جس ویلے تواڈے چوں کسے بندے نو کسی چیز دے نال محبت ہو جاندی ہے، یعمی وہ اس چیز دی محبت دے وچ انا ہو جاندا ہے، وایوسب تے ڈورا ہو جاندا ہے۔ جس ویلے کسے نو کسی چیز نال محبت ہو جاوے، عشق ہو جاوے، اس عشق دے وچ او بندہ اندھا ہو جاندا ہے، ڈورا ہو جاندا ہے، نہ تو انہوں کچھ نظر آمدا ہے محبوب تو سوا تے نہ ہی کسی اور نو سننا چاہتا ہے محبوب تو سوا۔ کوئی آساب دے اتے حملہ، کوئی آلام، کوئی مصائب، کوئی غم، کوئی نقصان وڈے تو وڈا اس بندے دے پائے استقلال دے وچ لرزش نہیں آ سکتی، کیونکہ وہ بندہ اندھا ہے، وہ نہیں ویندا کہ میرے اس عمل دے نال میرا کوئی نقصان ہو جاسی، وہ نہیں سنتا کہ اپنے محبوب دی اطاعت کرنے دے واسطے میری کوئی بے عزتی کردا پیا ہے، کوئی مینوں گالیاں کردہ پیا ہے۔ اون دا مقصد تے ہے، اون دا مطلوب تے ہے رضائے محبوب۔ دنیا دے تمام نقصانات تو، دنیا دے تمام ڈراویاں تو، دنیا دی تمام ضرر تو وہ بندہ اندھا ہے تے ڈورا ہے۔ اسی ویکھیا ہے عام زندگی دے وچ کہ لوگ جڑے ہوندے ہیں وہ چھوری دے عشق دے وچ مبتلا ہو جاندے ہیں، ہو جاندا ہے نا، لڑکیاں نو عشق ہو جاندا ہے لڑکیاں دے نال، وہ جس ویلے انہوں نے عشق ہو جاوے نا تو وہ بھی ڈورے تے انے ہو جاندے ہیں۔ ساڈا جویں معاشرتی نظام ہے، اسی ذاتاں دے وچ ونڈے ہوئے ہیں، حقیقتاً تو ساڈے سب دی ایک ذات ہے کہ میاں رب خالق ہے تے اسی ہوندے مخلوق ہیں، الخلق و عیال اللہ، اصل ذات ساڈی تے ہے کہ سارے اسی رب دے مخلوق ہیں بس۔ لیکن معاشرتی نظام دے وچ کوئی سید ہے، کوئی کچھ ہے، اگر کسی شاہ صاحب دا بچہ کسی چھوٹی ذات دی جویں مسلی جویں تسی آندے ہو، ویسے تو رب دی مخلوق ہے، کون مسلی، کون بنگی، کون سید، لیکن ایک ہے تقسیم، وہ اگر کسی مسلی بنگی دی لڑکی تے عاشق ہو جاوے تو لوگ آندے نا شرم کر، کو اپنے وڈکیاں دی عزت نو ویکھ، اتنا وڈا نا ہے تواڈے خاندان دا، کوئی اپنی ہم منصب چھوڑ دے تو جامع آ، تو تے مسلن بھنگن دے عشق وچ مبتلا ہو گئے ہیں، کیا وہ بندہ سندا ہے؟ بالکل نہیں سنتا، انہوں کوئی پرواہ نہیں ہوندی۔ وہ میر تگی میر طرح آندے پھرتے ہیں میر خار کوئی پوچھتا نہیں، پھرتے ہیں میر خار کوئی پوچھتا نہیں، اس عاشقی میں عزت سادات بھی گئی، باہمیں عزت نیلام ہو جاوے، جتنے تانے مل جاویں، جتنے علامے ملن، اس بندے نو کوئی پرواہ نہیں ہوندی، اس شوئے نو نہیں چھڑیندا۔ تانگ آ کے والد اس لڑکے نو بلا کے آندا ہے کہ اگر تو اس لڑکی نو نہ چھوڑیا میں تینوں اپنے گھر تو بے دخل کر دے ساں، اپنی جائیداد تو آگ کر دے ساں، سارے پیسے تیرے کو لے لے ساں، تیری سواری تیرا گھر تیرے کو چھک لے ساں، تینوں دھکا دے ساں گلی دے وچ، راندہ درگاہ بن جاسیں، در بدر دی ٹھوکرا کھاسیں، نہ کوئی پیسہ ہو سی نہ کچھ، ایک پھٹی کوڑی نہ دے ساں اپنی جائیداد دے وچوں، اس شوہر نو چھڑ دے۔ وہ صاحبزادہ صاحب آندے ہیں کہ بھاویں گھر تو بے دخل کر، بھاویں جائیداد تو آگ کر دے، بھاویں گلی سٹ دے، بھاویں سارے پیسے لا لے، بھاویں کپڑے بھی میرے لا لے، او میرے کول نہیں چھٹ دی۔ کی ہویا اس بندے نو اتنی وڈی قربانی دیون تے تیار کیویں ہو گیا؟ ساری سادات دی عزت بھی نیلام ہوئی، بھکھا بھی ہو گیا، جائیداد تو بھی آگ ہو گیا، گلی دے وچ آ گیا، کوئی عزت بھی نہیں کردا، تمام نسلی معاشرتی خونی رشتے بھی ٹوٹ گئے، لیکن خوش ہے کہ محبت بچا لے۔ اتنا وڈا اے نظام ہے رب دا کہ تسی ویکھو جس ویلے لوگاں نو حضور دی سے حدیث نو اگر اپنے نو تھوڑا جہا تجزیہ کریے تو پتہ لگ سی لسان نبوت کتنی سچی گل کر دی کہ جس چیز نال محبت ہو گئی اس دی محبت وچ باقی تمام عذاباں تو، تمام مصیبتاں تو انا ہو جاسے، ڈورا ہو جاسے۔ تیرے واسطے وڈی تو وڈی مصیبت نو ہس کے قبول کرنا بڑا آسان ہو جاسے۔ جویں صاحبزادہ صاحب
सब कुछ बर्बाद करके भी खुश हैं कि वो छोर तो मेरे कोल है। लोगों नू पैसे नाल इश्क हुंदा है, सानू सब नू है, हर कोई हुब्बे माल साडे सब दे विच शो अल्लाह ने रखे है। लोगों नू जिस वेले माल नाल मुहब्बत होंदी है, लोग दूर दराज सफर करके पूरी पूरी रात जाग के फैक्ट्रियां च काम करते हैं। रात की शिफ्ट होंदी है 8 बजे शुरू होंदी है, सुबह के 6 बजे तक, 8 घंटे की 12 घंटे की शिफ्ट। सारी रात खतरनाक मशीनां दे उत्ते खड़े होके पैरां दे उत्ते बांधे भी नहीं 10-10 12 घंटे उन्हां मशीनां ते काम करदे हैं ते कई महीने रात की शिफ्टां चलदी हैं। क्यों करदे पैण? मुहब्बत है माल दी। मालिक गाली भी कटदा है, झिड़कियां भी देंदा है, बेइज्जती भी करदा है, फिर भी नौकरी नहीं छड़ेंदे, क्योंकि माल नाल मुहब्बत है। माल दी मुहब्बत ने डोरा ते अन्ना किता होया। एक छुट्टी मिलती हफ्ते दे विच इतवार दी, अगर मालिक आख देवे कि भाई डबल बोनस देसा, अगर इतवार नू काम करो तो वह मजदूर जिहड़ा है इतवार दी छुट्टी भी अपने घर वाले नू मिलन नहीं जाता, उस फैक्ट्री काम करता है। ईद आ गई, मालिक ने आख्या कि अगर काम करे सो 4 गुना तनख्वाह देसा, ईद ते अपने बच्चियां दा मुंह भी नहीं वेंदा, उस फैक्ट्री काम करता रहता है। क्यों? क्योंकि मुहब्बत है माल दी। उस माल दी मुहब्बत ने तमाम नुकसाना तू, तमाम मुश्किलात तू, तमाम मसाइब तू आजाद कितो है। क्योंकि मतलूब तनख्वाह है तो रातां भी जाग रहा है, खतरनाक मशीना ते सारी रात खड़ा भी होया है, ईद बकरीद इतवार दी छुट्टी भी कुर्बान की हुई है। उसे बंदे नू आखो कि 5 वक्त 6-6 मिनट अपने रब दे अगू नमाज पढ़, नमाज नहीं पढ़ सकता। गल तो है भाई मुहब्बत दी। ये सारे असी लोग काम करते हैं, तुम जिम्मेदार लोग हो। दोपहर दे वेले सारा दिन 8-8 घंटे तुसी लोग हल च लेंदे हो, उत्थे तुसी उजाड़ दे विच बैठे होंदे हो, कितनी तकलीफ लेंदे हो, क्योंकि इश्क है पैसे दे नाल। लेकिन रब दी नमाज 5 पढ़नी होवे ना, बहाने हीले। सारी रात ऐसे भी लोग हैं कि जिन्हां दी सारी उम्र रात की शिफ्ट च गुजर गई, पूरा दिन आराम करते रहते हैं, रात को जाके फैक्ट्रियां काम करते हैं। कई साल साल रात जागण वाले तनख्वाह वास्ते उन्होंने आखो रात तहज्जुद दे 12 नफल पढ़ लो, बहाने करेंदे। गल तो भाई इश्क दी है ना। माल नाल इश्क आई तो 10 घंटे की शिफ्ट भी पैरों ते खलो के गुजार दी, तहज्जुद दी नमाज से 20 मिनट लगने, लेकिन हुण बहाने किते जा रहे हैं। यकीन करो ये तमाम साड़ी जिंदगी के काम जिहड़े हैं इश्क ते मुहब्बत ते ही कायम है। जिस चीज नाल इश्क हो सी, जिस चीज नाल मुहब्बत हो सी, वो अजीबो गरीब काम करवाई सी। ऐसे लोगों को जानना कि फैक्ट्रियां चलियां हैं ते मजदूर फैक्ट्री दे ते मालिक 3 दिन रात भुखे रह के मशीना चलाइंदे रहे। मेरे अपने जानन वाले कि मालिक ने ना पानी पीता है ना खाना खाता है, 3 दिन 3 रात मुसलसल खड़ा होके अपनी फैक्ट्री की मशीन जुड़ेंदा रहे। तो उसनों आखो कि एक रमजान का रोजा तो रख ला, बहाने। भाई गल तो इश्क दी है, इस पासे आमदा पिया। तवज्जो इस मुक्ते ते रखो कि जिस वेले इश्क होंदा है, मुहब्बत होंदी है, वो काम असी कर गुजरने हैं जेड़ी अकल सोच ही नहीं सकती। कौन सोच सकता है एक बंदा सारी रात पैरों ते खड़ा होके एक खतरनाक कटर दे उत्ते काम करे सी। फैक्ट्रियां दे विच कटर होंदे ने, गन्ना कटेंदे या कागज कटेंदे या पट्ठे लोग कटेंदे। कितना खतरनाक काम है, कितनी तवज्जो ते ध्यान चाहिए है, लेकिन फिर भी सारी रात उस तवज्जो ते ध्यान दे नाल काम करते रहंदे, अख नहीं झपकदे, लेकिन रब दे वास्ते 12 नफलां भी नहीं पढ़ी। ये चीज दसेंदी पई है सानू पैसे नाल तां मुहब्बत है, जाह दे नाल तां मुहब्बत है, दुनिया दे मकान दुनिया दे मनसब नाल तां मुहब्बत है। जे मुहब्बत नहीं तां अपने रब दे नाल नहीं। वरना मुमकिन ना आई कि अजान होवे आ ते भज के मस्जिद ना पढ़िए, मुमकिन ना आई रमजान आवे आ ते 30 दिन भूखे ना रहिए अपने रब वास्ते। गल तां भाई मुहब्बत दी है। जिस वेले इश्क हो जावे ऐसे ऐसे काम बंदे कर जाते हैं कि अकल दंग रह जाती है। पूरी इंसान की तारीख उस शाक के कारनामियां तो भरी हुई है। साहबा कराम नू वेखो,
ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਕੁਰਬਾਨੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਉਹਨਾਂ ਨੇ। ਬੱਚੇ ਮਰਦੇ ਪੈਣ, ਬੀਵੀਆਂ ਜ਼ਿਬਾ ਹੁੰਦੀਆਂ ਪਈਆਂ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕਤਲ ਹੁੰਦੇ ਪੈਣ, ਜਾਇਦਾਦਾਂ ਗਸਬ ਹੁੰਦੀਆਂ ਪਈਆਂ, ਸੇਠ ਆਣ ਫਕੀਰ ਹੋ ਗਏ, ਲੇਕਿਨ ਪਿੱਛਾ ਨਹੀਂ ਹਟੇ کہ سب ٹوٹ جاوے محبوب دا حکم نہ ٹوٹے۔ اے تعلق جڑا حبیب خدا دے نال قائم ہو گیا، اے قائم روے، باقی ہر شے باویں گردن بھی جاندی ہے تے جاوے۔ او وقت ہوندا ہے کہ گردناں تے چھریاں پھر گئی ہیں، آخری ساہ ہیں، تیاں دیاں رب کعبہ دی قسم کامیاب ہو گیا۔ گل تا بھائی عشق دی ہے، تے کوئی ایک دن نہیں، 2 دن نہیں، 1 مہینہ نہیں، کچھ ہفتے نہیں، 23 سال صحابہ ہر قربانی دے وچ پکے اترے، جو بھی منگیا گیا جان تک منگی گئی دتی، کیوں؟ کیونکہ عشق ہے۔ کی تانوں واقع بیان کراں، غزوہ بدر دے وچ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائندے ہیں کہ میں جنگ دے وچ کھڑا سوں، میدان جنگ دے وچ لڑائی ہو رہی ہے، تے کسی نے مینوں کونی ماری سجے پاسوں، ویکھیا تے 10-12 سال دا بچہ ہے، پوچھے ہاں بھائی، تے پوچھتا ہے کہ آتا عارف ابا جہل، چچا کیا تینوں پتہ ہے ابو جہل کون ہے؟ تعارف ہے تیرا، پہچاننا ہے؟ آتا عارف ابا جہل، کیا جاننا ہے کون ہے؟ کہ میں انہوں ویکھیا 10-12 سال دا بچہ ہے، تلوار اندی لٹک دی پئی ہے، تلوار تے اندے کو سیدھی ہوندی نہیں، اور میں کہا تیرا کی لمنا دیونا ابو جہل دے نال، ایڈا بڑا سردار ہے، تو کی پوچھتا پہ ہیں؟ آخر لگا سمیت انہو یسب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، میں سنیا ہے میرے نبی نو گالاں کٹتے۔ 10-12 سال دا بچہ ہے، تلوار بھی نہیں پھل سکتا، صحیح طرح تلوار بھی ڈھلکی ہوئی ہے، لیکن دل برداشت نہیں کرتا پیا کہ میرے محبوب تے کسی نے گل کیتی ہے تے کیویں کیتی ہے۔ خدا کی قسم مر جائیں گے یا ماریں گے ناری کو، بڑا خوبصورت شعر ہے، اسے دے اوتے لکھی ہے، خدا کی قسم مر جائیں گے یا مار دیں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب باری کو۔ ہن دل برداشت نہیں کرتا پہ، حالانکہ کوئی اوقات نہیں بچے دی۔ سمعت انہو یسب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ چچا سنے ہے میرے محبوب نو گالیاں کٹھیندا ہے، لائن رائی تو ہوں، خدا دی قسم اگر میں انہوں آج ویکھ لیا، لا یفارقو سوادی سوادہو حتی یموت العجل مننا، خدا دی قسم میرا جسم اس دے جسم تو اس وقت تک جدا نہ ہوتی جب تک یا میں نہ مر جاواں یا وہ نہ مر جاواں۔ 10-12 سال دا بچہ فرمیندے نے ان دی گل سن کے میں گم سم ہو گیا، دھیان دین پوچھتا بھی ہولی ہولی پہ ہے، سرگوشیاں کر کے، تھوڑی دیر بعد کھبے پاسے کسی کو نہیں ماری، ویکھیا اسے دی شکل دا ایک اور بچے کہ ہاں بھائی، اگر جی آتا عارف ہو ابا جہل، جان دے ابو جہل کون؟ اندر میں انہوں بھی میں آکھیا بھی تیرا کی لمنا دیونا، اس بھی آکھیا کہ جی میرے محبوب نو برا بھلا آندا ہے، میرا دل ہے تا چھوٹا جہا لیکن محبت دل وسیع ہو جاندہ ہے، میرے کو برداشت نہیں ہوندا۔ آنن میں پریشان ہوں نہ دو براواں تے کہ ویکھو ابو جہل سردار ہے تے پھر فن حرب دا ماہر ہے، بڑے وڈے وڈے پہلوانا نو پچھاڑ چکے ہے، وڈے وڈے سردار جنگجوان دی گردنہ کٹ چکے ہے، تے ہے بھی سپاہ سالار تے 4-5 محافظ بھی ہیں ان دے ارد گرد، انہاں بچیاں دا کی مقابلہ ہوں دینا؟ کوئی مقابلہ ہے؟ لیکن عشق نہیں ویندا کہ مقابلہ ہے یا نہیں، عشق اے ناپ تول نہیں کردا، حبو کا شیئن یؤمی، انا کر دیندی ہے کسی چیز دی محبت، ہن کیونکہ نبی نال محبت ہے تو برداشت نہیں ہوندا پیا کہ میرے نبی نو کوئی برا بلا آکھے، حالانکہ بازویں طاقت نہیں پر دل مچلدا پہ ہے۔ فرمائندے نے اسے ویلے میں نظر آیا ابو جہل تے میں کیا اور ہے ابو جہل، اگے شیر بپھرے ہوئے شیران طرح وہ بچے نکلے ہجوم دے وچوں، ان دے محافظاں دا گھیراؤ کی توڑیا، انہاں دی لتاں دے وچوں نکل گئے، ایڈے چھوٹے چھوٹے آئے تے اچھل کے گھوڑے تے وار کیتا گھوڑے دی لات تے سردار اٹھاں آ گیا۔
ہن کی مقابلہ ہی انہاں بچیاں دا ابو جہل دے نال، ایڈا وڈا جنگجو ہے بیچارے، ادھی ادھی تلواراں کٹ کے لے آئے ہوئے، گندی دھات دی بنی ہوئیاں تلواراں، لیکن عشق نے ابو جہل جیو جے سردار نو بھی ڈھوا دیتا انہاں ناتواں بچیاں دے ہتھوں۔ اس پر آگے بجلی کہ بھائی محبت ایسی چیز ہے، عشق ایسی چیز ہے، ہو جاوے تو بندہ اپنا نفع نقصان نہیں ویندا، تے ایسا جذبہ دل وچ پیدا کر دیندی ہے کہ بندہ بڑے وڈے وڈے کارنامے کر جاندا ہے۔ انہاں دو بالا نے سردار نو ڈھا لیا، شہید تو ہو گئے لیکن سردار نو بھی زخمی کر دیتا، تے بعد جا کے اسے سردار دا صحابی نے سر اڑا دیتا، کیونکہ اسی سمجھتے نہیں ہیں، ساڈے چ محبت نہیں ہے، سانو یہ سمجھ نہیں آتی کہ اگر ساڈے نبی نو کسی نے کچھ آکھ دیتا ہے تو میاں ایڈے کلپن دی کئی لوڑ ہے کہ بال ہیں چھوٹے چھوٹے تے جان دی پرواہ کیتے بغیر دو میں شہید ہو گئے، مر گئے، کی فائدہ ہویا؟ یہ بھائی عشق والے دی گلاں ہیں، یہ محبت والے دی گلاں ہیں۔ جنوں عشق ہوئے نا وہ آندا ہے کہ نبی کی عزت و حرمت پہ مرنا عین ایمان، نبی کی عزت و حرمت پہ مرنا عین ایمان ہے، سرے مقتل بھی ان کا ذکر کرنا عین ایمان ہے۔ ڈراتا ہے ہمیں دارو رسن سے اے ناداں، ڈراتا ہے ہمیں دارو رسن سے اے ناداں، نبی کے عشق میں سولی پہ چڑھنا عین ایمان ہے۔ یہ محبت دا کام ہے کہ بندے نو اندھا کر دیندی ہے، ڈورا کر دیندی ہے، نہ تو کوئی نقصان اپنا نظر آمد ہے، نہ ہی کسی دی گل سنائی دی ویندی ہے، ہور تو ہور موت جیسی چیز، موت کل کوڑی اور کی چیز ہے انسان واسطے کہ تمام لذات نو ختم کرنے والی چیز ہے، لیکن عشق ایسا نظام ہے کہ بندہ موت نو بھی مٹھا شربت سمجھ کے پیندا ہے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما وصال ہوندا پہ بیٹے نو بلایا، فرماون لگے اے عبداللہ میری ایک نصیحت پلے بن اللہ دی اطاعت دے نال دل لا، کہ اللہ دی نافرمانی تو ڈردا رہ، کہ اگر تو میری نصیحت تے عمل کر گیا، رب دی اطاعت کر گیا تے رب دی نافرمانی تو بچدا رہیا، تو مردے وقت تینوں بھی موت کوئی کوڑی چیز نہ لگ سی، یہ پسندیدہ ہو جاسی۔ موت جیو یہی چیز، ہر بندہ گھبراندا ہے موت دے تذکرے تو، لیکن عاشق موت نو اپنے واسطے انعام سمجھتا ہے۔ حضور نے فرمایا یہ تحفۃ المؤمن الموت، مومن دے واسطے موت ایک تحفہ ہے، ایک انعام ہے، ایک خوشی دی چیز ہے۔ کیوں؟ کیونکہ بھائی ایک کنجی ہے اپنے رب نو ملن دی، اپنے محبوب دے نال وصال دی کنجی ہے، اے نہ ہو سی تو رب نال ملاقات کیویں ہو سی؟ یہ دے واسطے ساری عمر تڑپیا ترسیا، ان دا رستہ تا ہی ہے کہ مریں جان نکلے تے اب اپنے رب دے حضور پیش ہونے۔ یہ بھی عجیب مزاح کا خیز چیز ہے رب نے بڑھائی ہوئی کہ ایڈی کوڑی چیز ہے، لیکن عشق ایسی چیز ہے کہ جس ویلے آ جاوے تو بندہ کی ہو جاتا ہے انا تے ڈورا۔ حضرت عیسیٰ کو ایک نوجوان آیا، عرض کی تھی حضور ایک جام عشق پوا دیو، فرماون لگے اوئے تو اتنا جی ہیں تے جام عشق وہ تو بڑا بڑا ہوندا ہے، نہیں تیرے واسطے نہیں ٹھیک۔ آکھن لگا جی ایک قطرہ تا ٹپکا دیو گلے دے وچ عشق دا۔ فرماون لگے تینوں اندازہ ہے کہ عشق دا ایک قطرہ کتنا بڑا ہوندا ہے؟ آکھن لگا نہیں ہن بھائی اس تو تھوڑا تا نہیں، ایک قطرہ تا عشق الہی دا ٹپکا دیو۔ اگے اچھا دعا کرے سا میاں اللہ تیرے دل دے وچ ایک قطرہ اپنے عشق الہی دا ٹپکا دے۔ کچھ دن بعد دوبارہ اس بستی جائے، پتہ کیتا بھی وہ نوجوان آئی میرے کول منگدا آئی اللہ الہی دا ایک
इश्क इलाही दा कतरा किथे गया? उन्हें कि तो पागल हो गया। एक पहाड़ दे उत्ते दे पत्थर है, उनके उत्ते बैठे हर वेले अल्लाह अल्लाह की जाते। आखिर लगे अच्छे चलो जी आखिर जियारत करके हमने उत्ते गए तो वेख्या बैठा है तो बस आंदा पे अल्लाह ते रोंदा जांदा है अल्लाह। गए आखन लगे ओ मैं ईसा रसूल अल्लाह, कोई जवाब नहीं देंदा। वो सामने गया उनका मुंह लाया, ओ मैनू तो वेख मेरी वजह तो तेनू लभे है, कोई जवाब नहीं। हजरत जिब्राइल आए ते अर्ज की कि ए अल्लाह दे रसूल, अल्लाह फरमाइंदा है मन आरफ अल्लाह, जेड़ा अल्लाह ताला नू पहचान गया कल्ला लिसानहू ओ गुंगा हो गया, सिवाय अल्लाह दे होणो किसी होर दे नाल बोलना ही नहीं पसंद करेंदा, भावें तुसी अल्लाह दे रसूल हो फिर भी नहीं। ये इश्क ऐसी चीज है, इश्क दा एक कतरे च इतनी ताकत है कि मौत जैसी कौड़ी चीज भी बंदे नू मिठी लगन लग जाती। कैसी अजीब गल है। एक बुजुर्ग गुजरे हजरत अब्दुल्ला बहलवी, उन्होंने एक बारी दर्द सीने शुरू हो गया, लोगों ने डॉक्टर को बुलाया कि जी आके वेखो साडे पीर साहब को किसी दिल का दौरा तो नहीं। वो आया, डॉक्टर ने चेक शेक किया तो आखने लगा कि हजरत घबराने की बात नहीं, दिल का कोई आर्जा नहीं है, मतलब है कि हाल ही मरण का तुहाडा कोई नहीं प्रोग्राम, ठीक ठाक हो। वो आखने लगे कि डॉक्टर साहब मौत भी कोई डरने की चीज है? अल मौत जस्रुन यूसिलुल हबीब इलल हबीब, कि डॉक्टर साहब मेरे नबी ने फरमाया है मौत तो एक पुल है जिहड़ी एक महबूब नूं दूए महबूब दे नाल मिला देंदी है, ये मौत तो डराइंदे पे हो मैनू। आगे लगे डॉक्टर साहब ये मौत भी कोई डरने की चीज है? डॉक्टर साहब डरने की चीज तो रब की नाफरमानी है। देखो ना मशाइख दी गल्लां सादी जी गल्लां दे विच की समझा जांदे हैं कि भाई एक आशिक वास्ते मौत डरन दी चीज है ही नहीं। हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हो विसाल दा वक्त करीब आया, बिल्कुल आखिरी लम्हियां ते आए ते नारे मारे वाह तरदा वाह तरदा वाह तरदा। और बीवी ने आख्या कमलो हो गए बिलाल, लोग मरन वाले रोंदे तू मरन वाले हसी जाने ते आंदा पे हाय खुशी शाबाश वाह वाह। आखने लगे बिलाल नू मौत दी की परवाह, मैं तो अल्लाह दे नबी ते उनदे सहाबा दा आशिक हां। वो अग्गा चले गए, मैं कल्ला रह गया रोना ते दुआ करे ना अल्लाह ताला मौत आवे उन्हां दे नाल जाके संगत इख्तियार करा। मतलब ऐसी चीज है इश्क कि मौत जियो जी चीज भी मिठी लगदी है, चंगी लगदी है। क्यों? सोचो तुहाडा कोई महबूब है, भावें नौजवान बैठे ने कोई औरत का तसव्वुर कर लो, या बाबे जेडे बैठे ने वो अपने पीर का तसव्वुर कर लो। कोई तुहाडा महबूब है तो हिंदुस्तान रहिंदा है, ते कोई बंदा आया ते आखन लगा मियां आज तेरी असां ट्रेन की टिकट कटा दी है, चल ट्रेन ते जा ते अपने महबूब नूं मिल। हुण बंदा की आखसी कि ठहर आली 2-4 हफ्ते मैनू काम करन दे अपने, वो आखसी ना ना सारे काम एक पासे, यार नाल मिलने का मौका मिलता पे चलो चढ़ो। मलकुल मौत उसे ट्रेन की टिकट लैके आंदा है। आशकां वास्ते ओ लिकाए यार दी कुंजी है कि जिस वेले ए बस अखां बंद होइयां नहीं ते दुइयां अखां खुलियां ते अपने यार दा चेहरा सामने हो सी, अपने रब दा चेहरा सामने हो सी। उनदे वास्ते आशिक वास्ते मौत कतन कोई घबरावण दी चीज नहीं। हजरत इब्राहिम अलैहिस्सलाम अल्लाह दे खलील, अल्लाह ने भेजा हजरत इजराइल नूं कि जा मेरे यार नूं फद के ले आना खलील नूं, बड़ा दिन रह लिया इसू मेरे को दूर, हुण आवे। हजरत इजराइल गए ते आख्या कि जनाब छोटे साहब बड़े साहब बुलाइंदे पैण, चलो। फरमावन लगे कि हल रही त खलीलन यकबिज़ु रूहा खलील ही, ऐ इजराइल तू कदी कोई इहो जिहा यार वेखे जेड़ा अपने यार दी रूह कब्ज करदा है, तकलीफ देंदा है अपने यार नूं। हजरत इजराइल आए बेचारे परेशान, नबी दी मर्जी ना होवे रसूल दी मर्जी ना होवे उनदी रूह भी कब्ज नहीं कर सकते। वापस पहुंचे अल्लाह को, अल्लाह मी आखो भी किथे इब्राहिम, रब नूं भी इंतजार है। सोचो ऐसे बंदे दी मौत, एक तो उस बंदे दी मौत है कि जिन्हों इंतजार है कि मैं रब नूं मिला, ऐसे बंदे आशिक दा इस्तकबाल किवें हुंदा सी जिन्ना रब चाहंदा है कि उन्होंने लैके आओ। क्या हुंदा इस्तकबाल हुंदा सी
کہ جی بھی وہ تو لے کے نہیں آیا بھائی اسرائیل کہ جی وہ میں گیا تو انہوں نے آکے حل رہی تا خلیلن یقبض روح خلیلہ کہ کیا تو اسرائیل ایسے ویکھیا محبوب نو کہ محبوب دی روح قبض کرتا ہے. اللہ میاں نے آکھیا کہ میری طرف مجھے آ کے جواب دے. جس ویلے گئے دوبارہ انہوں نے کہ ہاں بھائی اگے جی وڈے صاحب دا پیغام لے کے آیا حل رہی تا خلیلن یکرہو لکائے خلیلے ہی کیا تو ایسے محبوب نو ویکھیا کہ محبوب بلیندا پہ ہوئے تے آمن تو انکار کریندا ہوئے. اور حضرت ابراہیم نے آکھیا عجل عجل یا اسرائیل اے اسرائیل جلدی کر جلدی نال میری روح کڈ مینوں اپنے رب نال ملا دے. ایسی چیز ہے عشق کہ جس ویلے آ جاوے تو موت جی ہو جی کڑوی چیز بھی مٹھی لگتی ہے تے دل کردا ہے کہ اپنے رب کو اڑ کے پہنچا. ساڈے لوگوں دا عذاب یہ ہے کہ کیونکہ سانو اس جدائی دا شعور ہی نہیں اپنے رب کو اس پر وہ موت کو ڈردے ہیں. بھئی لوگ ہوندے ہیں دبئی جاندے ہیں ابو ظبی جاندے ہیں امریکہ جاندے ہیں نوکریاں کرنے توڑے بھی علاقے دے گئے ہوتے ہیں وہ 2-4 مہینے بعد بیچارے ایڈے اداس ہوندے ہیں اپنے گھر والیاں واسطے کہ یار کیڑے عذاب وچ پھس گئے. پیسے تو ملتے پین نہ اپنی بیوی دا چہرہ نہ ماں دا چہرہ نہ پیو دی گلاں نہ دوست یار بیگانے ملک دے وچ انہاں دا دل کریندا ٹکٹ کٹاویں تے بس پہنچن اپنے ملک. پہلی چھٹی جڑی سال بعد ملتی ہے سب کل پہلا کام میں کر دین اپنے ملک واپس ہم دین. اسی بھی تا اپنے رب کل کئی سالاں تو وچھڑے ہوئے ہیں. ساڈا دل کیوں نہیں کردا کہ اسی اپنے رب کل جاویے؟ کیونکہ نفس نے حجاب پا دیتا. موت کو ڈر لگدا ہے کہ اس دنیا تو بچھڑ جسائیں. ہن کمال یہ ہے کہ دنیا تو بچھڑ سائیں پر خالق حقیقی نال مل جسائیں. ہن دوستو دنیا دی اوقات زیادہ یا رب دی اوقات زیادہ؟ اسی تے اس دنیا نو بھی رب کو زیادہ قیمتی چیز سمجھیا کہ چاہت ہے زندگی دی کہ رب کو دور رویے. موت ایسی چیز ہے بندے نو اپنے رب نال ملیندی پئیے اسی اس تو بھی کراہت کرتے ہیں. لیکن جس ویلے کسی عاشق دی صحبت 2-4 دن بہ جاؤ نا کیونکہ یہ چیز ایسی ہے بھائی کہ صحبت تو بغیر علم نہیں آمدا. تسی آکھو کوئی کتاب پڑھ کے کوئی حدیث پڑھ کے کوئی قرآن پڑھ کے تو علم آ جیسی نہیں آ سکتا. اور اسی قرآن چوئی حدیث چوئی لیکن کوئی عاشق چاہیے جن دے منہ چوں حدیث تو قرآن چڑھ نکلے. وہ تصرف اس دے وچ اس ویلے تک پیدا نہیں ہوستا جب تک کوئی عاشق صاحب حال دی صحبت نہ لگ سی. جس ویلے لگ گئی تو پھر موت جی ہو جی کوڑی چیز بھی مٹھی لگن لگ جاندی ہے. واقعہ آئی کسی اہل دل کی صحبت جو ملی کسی کو اختر. حکیم اختر رحمۃ اللہ علیہ دا شعر ہے کسی اہل دل کی صحبت جو ملی کسی کو اختر اسے آ گیا ہے جینا اسے آ گیا ہے مرنا. اے جی میں چراغ نال چراغ ایک موم بتی نال دوئی موم بتی جلدی ہے نا ایویں ہی عشاق دے نال اگر صحبت رکھسو تو تواڈے دلاں دے وچ بھی عشق دے چراغ جل جاسے. گل تے جلاون دی ہے رب نے عشق دی موم بتی ہر سینے دے وچ لائی ہے. صرف گل یہ ہے کسی ایسے چراغ دے قریب ہوئے جن دے وچ وہ اگ بلدی پئی ہے اس موم بتی دے وچ بھی جلا آ جاسے. وہ کسی آکھے ایک شعر تو گنگنا کے سنیں گے بڑا خوبصورت ایک شعر مینوں یاد ہے کسی دا مینوں یاد نہیں شاعر کون ہے. فرمائندے ہیں درود شریف پڑھو ایک باری. فرمائندے ہیں میری زندگی کا حاصل میری زندگی کا حاصل میری زیست کا بہانہ میری زندگی کا حاصل میری زیست کا بہانہ تیرے عاشقوں میں جینا تیرے عاشقوں میں مرنا.
یزید بنی تاکہ تانوں کربلا دا ایک نواں رخ نظر آوے کہ غم و اندو تو بہت ہے کربلا دے وچ، جتنا رویا جائے وے، جتنا روایا جاوے، جتنا اپنے آپ نو دل دے وچ حسرت تے یاس بھریا جاوے، اتنا گھٹ ہے۔ کیونکہ میں کل بھی عرض کردا پیا سوں، کل میں ایک اور موضوع دے نال کربلا نو بیان کیتا، پچھلے 3 دن تو بیان کردا پیا کہ کربلا دا واقعہ ناشکری دی تے احسان فراموشی دی انتہا ہے کہ یزید تے یزید دا خاندان اے لوگ کی آئے کہ ابو سفیان تے انہاں دے بھراواں دے گوڑیاں تک اٹھ دا پیشاب لگیا ہوندا ہے، زمین تے بمن والے ایو جے گھر بھی کوئی نہ آئے، نہ کوئی جھونپڑے ہیں رون والے بدو۔ حضور دی بوست تے 12 بندے اپنا نام لکھ سکتے ہیں پورے مکہ دے وچ۔ حالت آئی، میں انہوں کل واقعہ سنایا، بڑے ہسے کہ یمن دے گورنر نے اپنے روم دے بادشاہ نو خط لکھیا کہ جناب ساڈے نال اتنے ملک ہے جنہوں لوگ عربستان آندے ہیں، اتنے انہوں نے ایک خانہ کعبہ اللہ دا گھر بنائے ہوئے، اتنے 2-2.5 ہزار بندہ حج کرن آمدا ہے، اے ہائی حج 2-2.5 ہزار بندہ، اتنے بھی شاید تھوڑی وسطی چ زیادہ کٹھے ہوئے بیٹھے کہ جی وہ آمدن تے جا کے اسی قبضہ کر لے بھی یہ حکم ہوئے تا، انہوں دی فوج بھی کوئی نہیں، 400-500 بندہ لڑن والے، لڑن دے طریقہ کوئی نہیں، اندر جا کے قبضہ کر لینے۔ تو روم دا بادشاہ دمشق دے محل دے وچ بیٹھا ہے، اس نے آگیا کہ اپنے بندیاں نو کہ جا کے ذرا پتہ تا لے کے آؤ کہ عربستان کی ہو جی جگہ ہے، وہ جو رپورٹ انہوں نے بنا کے دیتی نا، تو اس نے اپنے اس گورنر نو یمن دے نو خط لکھیا کہ خبردار خبردار جی دوبارہ تو ارادہ بھی کیتا ہے اس ملک دے اوتے قبضہ کرن دا، میں ایڈا وڈا دنیا دا بادشاہ، کیا یہ گھٹیا لوگ رہ گئے، اے بدو جاہل غریب رہ گئے کہ انہاں اوتے میں حکومت کراں، میرا ملک دی عزت خراب ہو جاسی جے ایو جی رعایا میری بن گئی۔ اے اوقات ہے عرباں دی، حضور تو پہلے تے 60 سال بعد کی ہوندا پیا اسے محل دے وچ جتھوں اس بادشاہ نے خط لکھی آئی، یزید خط لکھدا پیا کہ اسے نبی دے نواسے نو حلال کر دیو جن دی وجہ تو کچڑے چ پے ہوئے بدنام زمانہ، جنہ دی نہ کوئی عزت، نہ کوئی پیسہ، نہ کوئی آبرو، اپنی بچیاں نو زندہ گاڑ دیندے آئے، ماں بچے دی وراثت دے وچ آمدی آئی، پیو مر جاندہ آئی تے متریہی ماں اس بچے دی منقوہ ہوندی آئی، وراثت ہوندی آئی۔ اتنے جاہل لوگ تے 2000 بندہ حج کرندہ پہ ہے، مکان ہین کوئی نہ، جھونپڑے ہیں رون آلے، انہاں لوگانو اس محمد عربی نے او ایمان دیتا کہ او محل کیسر و قصرہ دے دمشق دے جڑے انہاں خوابہ جی کدی نہ سوچے، انہاں دی کرسیاں تے بہ گئے، اسے نبی دے نواسیاں نو کو دیتا۔ اتنی ناشکری، اتنی احسان فراموشی انگریز مورخ لکھ گئے، کسے تاریخ اچ کوئی نہیں کہ ایک بندے نے 60 سال دے وچ پوری سلطنت قائم کر دیتی، سب نبی دے نا تو ہی آئی نا، ابو بکر عمر کون ہے، اسے دے ہی غلام آئے نا، جی وہ نبی نہ ہوندہ تے اے بھی کدیں شراب پی کے ڈگے پہ ہوں میں، اے ایمان دی حرارت، اے نظم و نسق، اے قانون دے منالا کون آئی، وہ نبی، سبحان اللہ، تے اسے نبی دے نواسیاں نو کو دیتا۔ اے کم غیر عاشقان دے، عاشقان دے کم نہیں ہے، عاشقان دا کم ہے اپنے آپ نو قربان کر دیونا، بس محبوب دی رضا تے نظر رمنی۔ سبحان اللہ، اگر یزید دے وچوں دے خاندان دے وچ ذرا وی حب نبی ہویا، ذرا وی عشق رسول ہویا، ذرا ہی عشق الہی ہویا، تو امام حسین دا قتل دا فتوہ جاری کرنا تا بہت دور دی گل ہے، انہاں نو نظر بھر کے ویکھیں نہ کہ یہ ساڑھے اس محسن دی اولاد ہیں جس نے سانو مٹی دے ذریعہ تو سریا بنا دیتا، ستارے بنا دیتا۔ یہ عاشقان دا کام نہیں، عاشقان دا کام کی ہے، انہوں نے بی بی زینب دا ذکر کیتا ہے، میں کربلا تے زیادہ بیان کر نہیں سکتا، واقعات اتنے عجیب ہیں تے پھر میرا خونی رشتہ بھی ہے،
میں تو جس ویلے بی بی زینب دا ذکر کرتا تھا مینوں لگدا ہے اپنی پھپھی دا ذکر کردا پیا، امام حسین دا ذکر کرنا مینوں لگدا ہے اپنے والد دا ذکر کردا پیا. لوگاں واسطے تا غیر ہو سن او تا وکیل صفائی بن جا سن دویاں دے، میں تا نہیں بن سکدا، میرا تو خون ہے. اس پر میں بالکل ہلکا یا چھونا ایک تمہید پہلے بن جانا تاکہ تانوں پتہ لگے کہ جڑے اج لوگ وکیل صفائی بن دین دوے مارکا دا، انہاں وچ عشق دی، ایمان دی، غیرت دی، شکر دا قطرہ بھی کوئی نہیں. کہ بھائی زینب کبریٰ انہاں دے مزار تے اللہ تعالیٰ نے میں گناہگار نو شرف دیتا کہ میں جولائی دے وچ حاضر ہویا. کیا مزار ہے تے کیا بی بی ہیں. بہرحال کی گلاں سناواں. دو بھائیاں دا تانوں قصہ سنایا ہے کہ انہوں نے آ کے کون نہیں ماری گئی حضرت عبد الرحمن بن عوف نو تے آکھیا ہے کہ چچا دس ابو جہل کون ہے، اسی برداشت نہیں کر سکتے، ساڈے نبی نو اس نے برا بلا کے اسی انہوں مار کے رساں. کربلا دا قافلہ حضرت امام حسین دا مدینہ چوں نکلدا پیا 2 رجب نو حج کرن جاندے پین، نہیں پتا کہ اتنے قاتلانہ حملہ ہونا ہے تے کربلا ہو جامنی. جا رہے ہیں حضرت عبداللہ بن جعفر بی بی زینب دے شوہر مدینہ دے سب کل امیر تاجر جا نہ سکدے، کاروباری مجبوری آئی، حج تے نہ جا سکدے ہیں. جس ویلے قافلہ ٹر پیا تب پچھوں بجدے بجدے اپنے 2 بچے آن تے محمد ہاتھے چ فدے ہوئے، ایک نو ایک ہاتھے ایک نو ایک ہاتھے. جی عبد الرحمن ابن عوف دے نال نال آئے نا، ایویں ہی وچ عبداللہ ابن جعفر ایک پاسے آن ہیں تے ایک پاسے محمد ہے. تے بی بی زینب دا اٹھنے جا کے رکیندے تے آندے زینب امام دے نال جاندی پئی ہیں. اے امام حسین نو اپنا بھائی یا اپنا وڈکا نہ آندے امام آندے ہیں، پیر آئی سب دا. تے پوچھیا کہ امام دے نال جاندی پئی ہیں، سفر خطرناک ہے، مدینے دے وچ بھی قتل دی کوشش ہوئی ہے، کوئی صدقے دے بکرے شکرے کتے نے؟ سفر دے جو جاندے پئے ہو تو کوئی صدقے دے بکرے شکرے کتے ہوئے، وہ چنگا ہوندا ہے سفر دے جاون والےاں نو خطرناک سفراں تے. آکھن لگے نہیں نہیں ذہن وچ نہیں رہیا تیاری دے وچ. فرماون لگے ایک اے آن ہے تے ایک اے محمد ہے. صدقے دے بکرے تے کتے نہیں، جس ویلے امام دے اتے وقت آوے انہاں دوواں نو بکرا سمجھ کے قربان کر دیویں. کربلا دے وچ آن تے محمد موجود ہیں. چند لوگ رہ گئے اہل بیت اطہار دے، 8-9 لوگ زندہ ہیں، باقی سب شہید ہو چکے ہیں. آن تے محمد نو اجازت منگی آ کے کہ امام اسی ہن جاویے. آن نے آکھے میں پانی دے پاسے جانا تے محمد نے آکھے میں سیدھا اس لشکر دے وچ پڑھنا. ہن گئے تے ماں کو لائے کہ اماں آخری سلام، ہن تیرے پیر دے اتے تیرے بھائی تے قربان ہومن جاندے پے دونوں، آخری سلام قبول فرما. آگے لگے آن تے محمد اگر کسی طرح دریا تے پہنچ جاؤ تے اپنی چھاجل بھر لو تو تانوں قسم ہے میرے دودھ دی اس ویلے تائیں پانی نہ پیوے جب تک امام نہ پانی پی لوے. حالانکہ 3 دن دے پیاسے ہیں بیچارے کہ تانوں میں دودھ دی قسم دیندی پئیاں اپنے کہ پانی دے گھوٹ نہ بھریا ہے اس تو پہلے کہ امام دے ہوٹا تک نہ پہنچے. ہنوں نکلن آن دریا دے پاسے حضرت امام حسین بی بی زینب دے خیمے دے سامنے آ کے کھڑے ہو گئے تے دسیندے پین کہ آن جا رہے ہیں آن جا رہے ہیں. سپاہی آئے انہاں کول بچ گئے ہن جاندا پے ہن دریا تے پہنچ گئے. جس آپ نے فرمایا نا دریا تے پہنچ گئے تے بی بی زینب دا دل ڈھہ گیا تے اس طرح آیا تے دوئی بیبیاں نے پوچھیا کہ زینب پریشانی دی کیڑی گل ہے؟ پہنچ گئے دریا تے. اگے مینوں پریشانی ہے کہ میرے بھائی تو پہلے امام تو پہلے گھٹنا پانی دا بھر لوے، میں اپنے نانے نو کی منہ وکھائیساں کہ میرے پتر نے پہلے پانی پی لیا تے میرا بھائی امام جڑا ہی پیاسا ہے. اے ہے عشق، اے ہے عشق کہ ایک پاسے عشق کے کوئی نہیں تو اپنے ہی پیر دے نواسیاں نو کویا جا رہے ہے، دوے پاسے اپنے بچے نظرانے دے طور تے پیش کر کے بھی اے پریشانی ہے کہ ایک گھٹ بھی میرا بچہ میرے پیر تو پہلے پی نہ لوے. اے فرق ہوندا عاشقاں دے وچ. چنانچہ جدن بھی کربلا نو ویکھو ٹھنڈ لگدی پئی ہے مینوں
ਤੇ ਮੈਨੂੰ ਫਿਰ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ ਆਉਣਾ ਤੇ ਮੁਕਰਰ ਅਗਰ ਰੋ ਪਵੇ ਤਾਂ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ وہ آدھے جی پکھنڈ بازی ہے لیکن واقعہ ایسا ہے کہ میرا دل بہت زیادہ کٹیند ہے اس دور میں اس واقعے نو تھوڑا جہا بیان کرتا میں صرف عرض ہے کہ اس واقعے تو سانو سبق یہ ملتا پیا ہے کہ جس ویلے دین دا معاملہ آوے تو بھاویں بچیاں دی گردنہ کٹیون بھاویں اپنی گردن کٹیون قائم ہو جاؤ اسی لوگ اس معیار دیتا نہیں ساڈے تو وہ حوصلے نہیں کہ اپنی گردن تے یا اپنے بچے دی گردن تے چھری چلوا دی نہیں حوصلہ ساڈے وچ لیکن اگر آج بھی کوئی امام حسین دے لشکر شامل ہونا چاہتا ہے تو انہوں چاہیے اپنی نفسانی خواہشات دی گلے تے چھری پھیر لے بچیاں دے گلے تے کی چھری پھر بیسی نظر آمدا پیا ہے کہ اے زمین دا ٹوٹا مینوں لب جاسی اگر میں رب دی شریعت نو پراں کر کے منہ حرام لے لواں اے رشوت آئی کھلوتی ہے میرے کول اے مینوں 50,000 دا لب جاسی لیکن رب دی شریعت نو منہ اس ویلے وہ آکھے کہ نہیں میں تا حسینی لشکر دا بندہ میں تا عاشق ہاں اے میں خواہش دی قربانی کر دیتی جی میں آن تے محمد دی گردن کٹی جیاں ہیں میری خواہشاں بھی ہیں میرے بچیاں طرح کٹی گئیاں میں حسینی لشکر دا شاہ سوار ہاں یزیدی لشکر دا نہیں جس ویلے اذان آوے تو نفس آکھے کہ نہیں تو نماز نہیں پڑھنی نہیں تو مسجد دے پاسے نہیں جامنا تو فصلہ نو پانی لامنا ہے تو اپنی نوکری کرنی ہے تو کڑے عذاب ہی پمدا پہ ہیں اس ویلے آکھو نہیں میں تو حسین دے گھوڑے دے پچھوں کھڑے ہویا راہ وفا دا شہید بھاویں زمین سک جاوے بھاویں نوکری چلی جاوے بھاویں نقصان ہو جاوے جب تک اپنے رب دے سامنے کم از کم 4 رکعتاں نہ پڑھ لواں میں حسینی لشکر دا کیویں ہو سکدا سبحان اللہ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین بڑی مہربانی امید ہے آپ کو یہ ویڈیو پسند آئی ہوگی ویڈیو کو لائک سبسکرائب